ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد الرحيم قل يا أيها الناس إني رسول الله إليكم جميعا وقال الله تبارك وتعالى في كلام المجيد وما أرسلناك إلا رحمة للعالمين۔ قرآن نے گواہیاں دیتیاں نے، میں تینوں جامع ترمذی دی روایت سناواں۔ سیدنا ابو سعید خدری صاحب کہہ دیو رضی اللہ تعالیٰ میرے آقا دی عمر لڑک بندی ہے، میرے آقا آلے جوانی نو پہنچ رہے نے، غالباً 14-15 سال دی عمر ہے۔ سردار عبدالمطلب میرے پیغمبر دا دادا دنیا تو چلا گیا ہے، یہ تے ساریاں نو معلوم ہے میرا پیغمبر دنیا تے نہیں آیا، باپ عبداللہ اے دنیا چھڑ کے چلا گیا ہے۔ 6 سال دی عمر ہے، اما آمنہ بھی مقامی ابوات اپنے مال کے حقیقی نو جا ملیاں نے۔ سردار عبدالمطلب دے حوالے میرے پیغمبر دی کفالت ہے، جدوں میرے پیغمبر دا دادا دنیا تو چلا گیا ہے، سردار ابو طالب دے کول میرے پیغمبر دی کفالت آئی ہے۔ اے جناب مکے دے اندروں کئی قافلے تجارتی جڑے نے، اے ملک شام وال جاندے تجارتی قافلے، میرے آقا کہندے نے چاچو جی میں بھی تواڈے قافلے دے نال جانا ہے۔ لاہوریا توجہ کر ذرا، صحیح ترمذی دی روایت سنا رہا ہاں، میرے کالی کملی والی سرکار اپنے چاچو ابو طالب دے نال سفر تے
روانہ نے اے مکے دے اندروں تجارتی قافلہ نکلے ہے میرے آقا جا رہے نے ایک جگہ تے جا کے مکے والیاں نے اپڑاؤ ڈالے آئے حدیث پاک دے اندر لکھے ہے کہ مکے والے اس جگہ تے پہلا بھی آرام کریا کر دے سفر دیاں تھکاوٹاں نو ذرا دور کریا کر دے ایتھے جناب سواریاں روک کے سواریاں نو پانی پلایا کر دے تے جناب تھوڑی دیر ٹھہر جان دے میری سرکار نال نے اس سفر تے سردار ابو طالب بن جایا پورا قافلہ لے کے اس جگہ تے اپڑاؤ ڈالے آئے اس جناب جگہ دے اتے ایک راہب رہندا ہے اے جناب اپنی بلائی منزل دے اتوں اتلی منزل تو سارا منظر پیا ویکھدا ہے میری سرکار وال سارا منظر نے ویکھیا تے جناب اپنے گھر دی چھت تو تھلے اتر کے تے قافلے والیاں کول آ گیا کہن لگا ہے جڑا بچہ تواڈے کول اے تانوں پتہ ہے کون ہے کنوں کہہ رہے ہیں قافلے والیاں نوں تے ابو طالب کہن لگا تینوں کیویں پتہ اس بچے دا تے راہب کی کہہ رہے ہیں اے راہب تورات دا بھی حافظ ہے انجیل دا بھی حافظ ہے زبور دا بھی حافظ ہے آندا ہاذا سید العالمین ہاذا رسول رب العالمین یبعثہ اللہ رحمت للعالمین وہ قافلے والے تانوں نہیں پتا اے تے جناب رب دا رسول بنن والا ہے تانوں نہیں پتا اے رحمت للعالمین بن کے مبعوث ہون والا ہے اوے ابو طالب کہن لگا اوے راغب مینوں تو تے دس نہ تینوں کیویں پتہ لگ گیا کہ رب دا نبی ہے اللہ اکبر واہ قربان جاواں کملی والیا سونیا محبوبا اے ایک جان لکھاں ہون تے قربان کر دیاں تے تیری محبت دا حق ادا نہ ہوئے اے جڑا جناب راغب کہن لگا انہیں انج تورات دا ایک ورقہ کھولیا تے کہن لگا اوے ابو طالب تینوں نہیں پتا اے دیاں تے مشہوریاں تورات دے اندر بھی موجود نے اللہ فرماندے نے من بعد اسمہ احمد ایک نبی ہون والا او دا نام محمد یا احمد ہوئے گا تے میرے پیغمبر دیاں صفتاں اس راہب نے بھی بیان کیتیاں اے تینوں کیویں پتہ لگا راہب کہن لگا میں اپنے جناب مکان دی اتلی منزل تو ویکھ رہا ساں جدوں تسی انج سفر کر دے آ رہے سو ادب دے نال اینو حجر وی تے شجر وی سلام پیش کر رہے سن چوک چوک اس نبی نو سلام پیش پہ کر دے سن میرے موضوع دے ریلیٹڈ گلا آ گئی ہے کہ میرے پیغمبر نو حجراں بھی پہچانے ہے میرے پیغمبر نو ہر چیز نے پہچانے ہے تے میرے پیغمبر دیاں صفتاں اے راہب بیان کردا ہے مفسرین نے لکھیا ہے مکیوں تجارتی قافلے اوندے اس جگہ تے اپڑاؤ ڈال دے لیکن راہب کدی اپنے گھر تو باہر نہیں نکلیا لیکن اج نکل کے میرے پیغمبر دیاں صفتاں بیان کردا ہے تائیں تے محبت دے نال میں کیا کرنا وا میرے آقا دیاں صفتاں پیا کردا زمانہ سب سونیاں تو سونا حسنین دا نانا رب قسم اٹھائیاں نے وچ قرآن دیاں نے چہرہ میرے آقا
دا ہو جیویں حسن خزانہ ہے میرے آقا دیاں صفتاں کیوں آقا میں چن ورگا ات جگ جان دا سارا ہے کیوں آقا میں چن ورگا اے جگ جان دا سارا ہے چن تے آپ بھی میرے مدنی دا ہو دیوانہ ہے نبی پاک دیاں شراحب نے صفتاں بیان کی دیاں نے ہر چیز نے میرے پیغمبر نو پہچانیا لیکن ایک انسان نے نہیں پہچانیا میرے آقا انج اپنے گھروں باہر نکلے نے آقا انج جا رہے نے تے باہر سفر تے نکلے نے میرے پیغمبر دا ایک صحابی ہے انہیں باہر جناب انج چونپڑی ایک لائی ہے او دے قلعے دے نال ایک جناب ہرن نو بننے آئے نبی پاک انج آئے نے تے ہرن نبی پاک نو کہہ رہی ہے اللہ دے نبی جی اے تواڈا صحابی مینوں لے کے آ گیا ہے اوے لاہور والے ذرا تصور دی نگاہ نال سوچ ذرا میرے پیغمبر نال ہرن وی گلاں پہ کر دے نے اللہ دے نبی جی میرے چھوٹے چھوٹے دو بچے نے ہرن کہہ رہی ہے میرے چھوٹے چھوٹے دو بچے نے اجازتاں تسی لے دیو دودھ پلا کے میں واپس آ جاواں گی جانور تے اجازتاں کدیاں لے رہے اپنے بچے نو دودھ پلا کے اللہ دے نبی واپس آ جاواں گی نبی پاک کہندے نے اوے میرے صحابی نو رہا کر دے اوے میرے صحابی نو چھڈ دے اے دودھ پلا کے واپس آ جائے گی صحابی کہن لگا اللہ دے نبی جی میں تے اگے ہی بڑی مشکل نال پکڑی ہے سونیا محبوبہ نے قابو اندر نہیں آونا آقا فرماندے نے اے وعدہ آمینہ دے لال نال کر کے جا رہی ہے صحابی نے رسی کھولی ہے تے ہرن نکل گئی ہے واہ قربان جاواں جنگل دے اندروں اپنے بچیاں نو لبیا تے دودھ پلا رہی ہے اللہ دی قسم اللہ نے کڈی ممتا بنائی ہے ماں دی ماں قید دے اندر پر بچیاں دی فکر ہے انج گئی ہے میں تے انج کیا کرنا اپنے بچیاں نو کہندی ہوے گی اوے میرے بچیو دودھ پی لو اج میں وعدہ آمینہ دے لال نال کر کے آئی ہاں جلدی دودھ پی لو اج میں وعدہ عبداللہ دے در یتیم نال کر کے آئی یار ہرن نے اپنے بچیاں نو دودھ پلایا دودھ پلا کے واپس آئیے اللہ دے نبی کہندے نے اوے میرے صحابی اینو جناب دی قیمت کتنی ہے کہن لگا اللہ دے نبی تواڈے نالوں تے مہنگی نہیں تسی اونجی لے لو اللہ دے نبی کہن لگے دس کنی قیمت ہے نبی پاک نے ہرن نو خریدیا تے ہرن نے جناب صحابی کہن لگا اللہ دے نبی ہرن وی تانوں پہچان دے فرمایا ہرن نو ہی پوچھ لے تے حدیث دے الفاظ نے ہرن نے انج جناب چھال مار کے اگلیاں دو لتاں نبی پاک دے اگے رکھ دیتیاں فرمایا ہرن دس میں کون تے ہرن زبان حال نال کہہ رہا انت رسول اللہ ہوا رسول اللہ جابر بہتا ماندے او پتھر بھی یاد مکے دے اندر جڑا مینوں بچپن دے اندر تے ساڈا احد دے نال پیار کنی محبت دے احد نو میرے پیغمبر دے نال تے میرے پیغمبر نو اس احد پہاڑ دے نال کنا پیار اللہ اکبر میں دس رہا سا نبی پاک نو حجراں وی پہچانیا میرے پیغمبر نو پتھراں تے پہاڑاں وی پہچانیا
پر انسان تو نبی نو کیوں نہیں پہچاندا؟ پہچانن تو مراد اے کہ زبان دے اندروں اقرار کر لیا کہ تسی اللہ دے رسول ہو، اسی تواڈے امتی ہاں، پھر پیغمبر دیاں گلاں کیوں نہیں مندا؟ عاشق رسول دے دعوے تے بڑے نے، محبت رسول دے دعوے تے بڑے نے، پر پیغمبر دے قدماں دے نشانات دے پیچھے پیچھے چلن لی تیاری کوئی نہیں۔ اللہ اکبر، اللہ اکبر۔ میرے آقا قضائے حاجت واسطے باہر نکلے نے، اج جناب چٹیل میدان، میری سرکار نو کوئی اور نظر نہیں آ رہی۔ ایک جناب ایس نکر تے درخت، ایک ایس نکر تے درخت، میرے پیغمبر نے انج درخت دی ٹہنی نو پکڑیا ہے، درخت زمین چیردا میرے پیغمبر دے قریب آ گیا ہے، ادھروں اس درخت نو پکڑیا زمین چیردا قریب آ گیا ہے، دو درختاں نو میرے پیغمبر دے آپس دے اندر نال جوڑیا ہے۔ میرے پیغمبر قضائے حاجت تو فارغ ہوئے، اللہ دے حکم دے نال چلے جاؤ اپنی جگہ تے، درختاں نو حکم دے دیتا ہے، اللہ دے حکم دے نال اپنی اپنی جگہ تے چلے گئے، درخت آپس دے اندر مل گئے نے، پر مسلمانہ تیرے دل دے اندر انی میلے، تیرے دل دے اندر نہ بغض کینہ تے حسد پر چکے آئے، پیرا نال پیر جوڑ کے نماز بھی پڑھنا ہے، صفحے اول دا چودھری تے حاجی نمازی بھی ہے، پر جناب اپنے ویر دے بارے دل نو صاف نہیں کردا۔ میرے پیغمبر نے دسیا درختاں نو ملا کے، اوے لوگو آپس دے اندر مل جاؤ، کیونکہ مسلمان تے ایک جسم دی منندے۔ اللہ اکبر، اللہ اکبر۔ میں قربان جاواں، ہاتھ نبی دے پھڑائی جس، ہاتھ نبی دے پھڑائی جس، ناتھ اپنی گل چھڈی اپنی، نام منی اپنی، او دا پیچھے پیچھے چلنا، پیغمبر دے پیچھے او دا پیچھے پیچھے چلنا، مہار ہو گیا پاویں لکھ گناہگار، بیڑا پار ہو گیا۔ اوے نبی پاک دے سنگ جیدا، او جیدا پاک نبی دے سنگ، پیار ہو گیا پاویں لکھ گناہگار، بیڑا پار ہو گیا۔ اللہ اکبر، اللہ اکبر۔ ہر چیز نے میرے پیغمبر نو پہچانیا، ہر چیز نے میرے پیغمبر دی تصدیق کیتی تے پہچانیا۔ آ میں تینوں دساں، ابھی نواں ممبر لے کے آ گیا ہے، اللہ دے نبی ممبر تے چڑھے نا تے خطبہ دیتا ہے تے تنا بھی سامنے ہی ہے، تے نبی پاک نے خطبہ شروع کیتا ہے تے تنا انج رو رہا ہے جویں بچہ ماں دی جدائی دے اندر روندا ہے، اچھی اچھی روئی جا رہا ہے۔ میرے پیغمبر نے خطبہ چھڈ دیتا ہے، اللہ دے نبی ممبر تو تھلے اترے نے، میری سرکار نے اے روندے ہوئے تنے نو اپنے سینے دے نال لایا ہے۔ اوے بیگم کوٹ والے، میں تینوں سوال کرنا چاہنا وا، تیرے بوے تے چل کے تیرا غریب ویر آ جائے، رب نے تینوں مالو زر دیتا ہے، تیرا ویر غریب چل کے آ جائے، تو روندیاں تے کٹ دن پر چپ نہیں کرایا۔ تیرے محلے دے اندر کئی غریب نے، روندیاں نو ویکھ کے تے ننگ جان پدیک چپ نہیں کرایا۔ بہنا کر دے اندر آ جان، ماپے موجود نہیں، اوے پراوا سنگ دل کیوں ہو گیا ہے؟ اپنی بہنا نو روا کے تے کٹ دن پر کدی اتھرو صاف نہیں کیتے۔ تینوں جناب تیریاں اکھاں روندیاں نے کسے دی محبت دے اندر، تیریاں اکھاں روندیاں نے جناب کسے دی محبت دے اندر، کدی کسے دی محبت دے اندر تیریاں اکھاں دے اندروں آنسو نکل دے نے۔ میں کیا او تنیا تیری محبت دے کیا کہنے، او تنیا تیری عقیدت دے کیا کہنے کہ تیرا رون بھی نکلے تے آمینہ دے لال دی محبت دے اندر نکلے ہے۔
اگر تیرا بھی رون عبداللہ دے در یتیم دی محبت دے اندر نکلدا ہے، اللہ اکبر اللہ اکبر، میں تے کہنا کیسا منظر ہوئے گا جدوں آمینہ دے لال نے تنے نو سینے نال لایا ہوئے گا۔ میرے آقا نے انج تھپکیاں دے دے کے تنے نو چپ کرایا، میری سرکار نے تھپکیاں دے دے کے چپ کرایا۔ صحابی کہندے نے اللہ دے نبی جی یہ تنا کیوں رو رہے آئے، محبوب سونیا یہ تنا کیوں روئی جا رہے آئے؟ اللہ اکبر اللہ اکبر۔ میرے آقا فرماتے ہیں میرے صحابیوں میں دے نال ٹیک لا کے خطبہ دیا کردا ساں، آج میرے تو دور ہو گیا ہے، میری جدائی دے اندر رو رہے آئے۔ مفسرین لکھ دینے اگر اللہ دے رسول نو تھپکیاں دے کے چپ نہ کران دے، قیامت آ جاندی اس تنے دے اندر رون دی آواز بند نہ ہوندی۔ تے آج تو نماز چھڈیے پیغمبر دی سنت تو دور ہویا ہے، کدی تینوں بھی رونا آیا کہ میں اللہ دے نبی دی سنت تو پیچھے ہو گیا ہاں؟ میں کئیاں نو کہا داڑھی کیوں نہیں رکھ دے؟ قاری صاحب کام تے داڑھی والے کر لئیے، وہ تو رکھتے صحیح توفیق اللہ تینوں دے دوے گا۔ تو رب نال شرط لائیے کہ جی اللہ میں نو کام کرن دی توفیق دے گا تو میں داڑھی رکھاں گا۔ باہر کوئی بے نماز ہے نا، کوئی گناہگار ہے، میں نے ایک بندے دی نا بڑی گل یاد ہے، کہنے لگا قاری صاحب میرا ایک یار ہے تے شرابی ہے، زانی ہے، میں بڑا انہوں کہنا ہوا مسجد دے اندر آ، مسجد دے اندر آ، نہیں آمدہ۔ میں کہا انہوں مسجد دے اندر لے کے آ تو ایک باری تے نال دعا بھی کری نا ہو دے لے۔ تے پچھلے رمضان دی گل ہے، انہوں مسجد دے اندر لے کے آیا تے وہ جڑا ہے نا شرابی جڑا ہے وہ ستے آرام دے نال، تے جڑا نال دا یار ہے نا نفل پڑھ کے نا وہ دے لی دعا کر رہا کہ اللہ میرے یار نو نیک بنا دے، اللہ انہوں 5 وقت دا پکا نمازی بنا دے، یہ سنتاں تیریاں تو دور ہو گیا ہے۔ تے جے تہاڈا بھی کوئی یار انج دا ہے بے نماز ہے تو انہوں مسجد دے اندر لے گیا، قاری صاحب کئی باری لے کے آیا گل نہیں ماندا، تے میں تینوں ایک کلیہ دس دینا پڑھ تو لیا کر، رحمت اللہ آپ کر دوے گا۔ انہوں لے کے آیا کر تے نال دعا کریا کر، یا مقلب القلوب ثبت قلبی علی دینک، اے دلانو پھیرن والے اے دے دل نو دین وال پھیر دے۔ اللہ لے کے میں آ گیا ہاں، مال کا پکا انو تو کر دے۔ اللہ اکبر اللہ اکبر۔ میری سرکار نے کھجور دے تنیاں نو سینے نال لایا، لیکن تو کیوں نہیں ہو اپنے جناب احساس کردا؟ دکھیاں نو سینے نال لایا کر، دکھیاں دے آنچواں نو صاف کریا کر، دکھیاں دے جڑے بھی ہنجو نے انہاں نو صاف کریا کر۔ اللہ اللہ اللہ، میرے پیغمبر دی مخالفت میرے پیغمبر دے اپنیاں نے کیتی ہے، بیگانے تے بیگانے نے پر اپنیاں بھی میرے پیغمبر دیاں مخالفتاں کیتیاں نے۔ سب تو زیادہ مخالفتاں کرن والا میرے پیغمبر دیاں سردار ابو جہل۔ اللہ اکبر اللہ اکبر۔ میں کہ ابو جہل تو ہے ہی جہل، میری سرکار دے کول آ گیا، انج مٹھی بند کیتی ہے تے نبی پاک دے کول آ گیا، آندا محمد جے تو رب دا سچا نبی ہے تے دس میری مٹھی چ کی ہے؟ ہوں تے ساڈے پیران دیاں بلیاں نوں علمے غیب ہے نا، اینجی ہے نا۔ وہ اکثر کیا کرتے ہیں کہ ایک گھر پرونے آ گئے 10، بلی نے نا 9 واری میاؤں کیتا تے پرونے 10 آ گئے۔ انہیں کہا پیر جی تہاڈی بلی بھول گئی ہے؟ انہیں کہا بھلی نہیں، پرونے 9 آئے نے 10واں بھابی ہے، کیونکہ ساڈی بلی بھابیاں نو ماندی نہیں تے نبی پاک نو بھی علم غیب نہیں۔ ایتھے پیراں نو چھڈ کے پیراں دے مریداں نو بلیاں نو ہر چیز نو علم غیب۔ تے ابو جہل نبی پاک کول آیا، کہندا سونیا دس میرے ہاتھاں دے وچ کی ہے؟ تے میرے آقا نے انج مٹھی تے ہاتھ رکھیا تے اللہ دے حکم نال فرمایا
ابو جہل دس میں دساں کہ جو تیری مٹھی چ وہ بول کے دسے میں کون ہاں؟ ہن مٹھی دے اندر کی ہے؟ ہن میں تینوں دس دیاں، کئی انج دے بھی بیٹھے ہون گے نبی نو علم غیب تے دسیا ہے، جا کے سورہ نجم دیاں آیتاں پڑھ لئی، میرے یزانی شہید نے للکار پانی، اللہ فرماندے نے وَالنَّجْمِ إِذَا هَوَىٰ مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَىٰ وَمَا يَنْطِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ علمہ شدید القویٰ ذو مرۃ فاستویٰ وہو بالافق الاعلیٰ ثم دنا فتدلی فکان قاب قوسین او ادنی فاوحی الی عبدہ ما اوحی ما زاغ البصر وما طغى لقد رأى من آيات ربه الكبرى عند سدرة المنتهى عندها جنة المأوى۔ میرا نبی جدوں بولدا اے رب دی مرضی نال بولدا اے، اپنی مرضی نال نہیں بولدا۔ اوے ابو جہل مینوں اے تے دسنا تیرے مٹھی دے اندر جڑی چیز اے او بول کے دسے کہ میں تینوں دس دیواں۔ فرمایا ابو جہل نو انج میری سرکار نے مٹھی تے ہاتھ رکھیا اے تے مٹھی تے ہاتھ رکھیا، فرمایا اللہ دے حکم نال بول کے دسو میں گاؤنا۔ تے مٹھی دے اندر ابو جہل دی مٹھی بھی کدی ہے؟ مشرک دی، غیر مسلم دی، تے پتھر نے کام پتھر او مٹھی دے اندر نے تے گواہی کدی دے رہے نے؟ کی پڑھ دے نے؟ تسی پڑھ لو، اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ۔ واہ بابا شمشام جتے اللہ تیرا ولی لیٹے آئے، اے دی قبر تے کروڑا رحمتاں دی برخا نازل فرما۔ اللہ اکبر اللہ اکبر، چار چفیرے بیان سونے دیاں تمانی، چار چفیرے بیان سونے دیاں تمانی، خلق مٹھاسوں شہد کار دیتا تمانی، اللہ جلے آوے موقع، اللہ جلے آوے موقع، میں قدم جا چمانی، ہو جاوے سمسام یتے فضل غفار دا نام محمد والا، اندر ورفانا وادا، اندر ورفانا وادا کیتا رحمان نے، نام تیرے دا کلمہ پڑھنے جہان نے، ساریاں چوں اچا شان پائے سلطان نے، کر کر وچ پہنچیا ویکھو نام سرکار دا، نام محمد والا سینے نو ٹھار دا، عرفات اللہ جیڑا، عرفات اللہ جیڑا کل خدائی تھی، تھم غنہ نہ روندا، تھم غنہ نہ روندا، جس دی جدائی تھی، کافراں بھی کلمہ پڑھیا، کافراں بھی کلمہ پڑھیا، دل دی صفائی سی،
घर घर विच पहुंचिया वेखो नाम सरकार दा, नाम मुहम्मद वाला सीने नू ठारदा सल्लल्लाहु अलैहि वसल्लम। ओ जे नहीं एतबार चलो, ओ जे नहीं एतबार चलो मक्के शरीफ नी, जे नहीं एतबार चलो मक्के शरीफ नी। बैतुल्ला अंदर जिसदा बानी हनीफ नी, हर हर मुल्कों पहुंचन, हर हर मुल्कों पहुंचन जवान ज़ईफ नी। काले ते गोरे उथे, काले ते गोरे उथे कोई नहीं नतारदा नाम मुहम्मद वाला सल्लल्लाहु अलैहि वसल्लम। अंदर वरफाना वादा कीता रहमान ने, नाम तेरे दा कलमा पढ़न जहान ने। ऊंचे खलो के मारो, ऊंचे खलो के मारो जरा ध्यान नी, विचे ही लगे फिर दे, विचे ही लगे फिर दे रूमी पलवान नी। शामियां दा रंग वेखो, शामियां दा रंग वेखो डलका पे मारदा नाम मुहम्मद वाला सल्लल्लाहु अलैहि वसल्लम। मेरे पैगंबर दा कलमा इन्हां पत्थरियां ने जनाब अबू जाल दी मुट्ठी दे अंदर पड़िया। अल्लाहु अकबर, अल्लाहु अकबर। मेरे पैगंबर नो हजरां भी पछाणिया, मेरे पैगंबर नो दरख्तां भी पछाणिया, मेरे पैगंबर नो पत्थरां भी पछाणिया, मेरे पैगंबर नो पहाड़ां भी पछाणिया। आ मैं तेनू हुण दरिंदियां दे कोल लैके चलना। सही हदीस सुणावां बुखारी दी। मेरे आका अलैहि सलातो वस्सलाम नु दरिंदियां भी पछाणिया, मेरे पैगंबर नु जनाब शेर दरिंदा है उन्हें भी पछाणिया। एक जनाब बकरियां दा चरवाहा है, बकरियां चरा रहा है। ਇਹਦੇ ਝੁੰਡ ਦੇ ਅੰਦਰੋਂ ਸ਼ੇਰ ਨੇ ਇੱਕ ਬੱਕਰੀ ਨੂੰ ਪਕੜਿਆ ਏ। ਉਸ ਬੱਕਰੀ ਨੂੰ ਸ਼ੇਰ ਨੇ ਪਕੜਿਆ, ਚਰਵਾਹੇ ਨੇ ਬੱਕਰੀ ਖੋ ਲਈ ਉਹਦੇ ਕੋਲੋਂ ਤੇ ਸ਼ੇਰ ਕੀ ਕਹਿਣ ਲੱਗਾ, ਤੂੰ ਮੇਰੇ ਨਾਲ ਚੰਗਾ ਨਹੀਂ ਕੀਤਾ, ਤੂੰ ਮੇਰਾ ਰਿਜ਼ਕ ਆਇਆ ਤੇ ਮੇਰੇ ਕੋਲੋਂ ਖੋ ਲਿਆ। ਤੇ ਚਰਵਾਹਾ ਕਹਿਣ ਲੱਗਾ ਬੜੇ ਅਫਸੋਸ ਦੀ ਗੱਲ ਏ ਕਿ ਸ਼ੇਰਾਂ ਨੂੰ ਵੀ ਜ਼ੁਬਾਨ ਲੱਗ ਗਈ ਏ, ਸ਼ੇਰ ਵੀ ਬੋਲ ਰਹੇ ਨੇ। ते शेर कहन लगा अफसोस मेरे ते नहीं तेरे ते कि मदीने दे अंदर मुहम्मद कुरान सुना रहा है ते तू इत्थे बकरियां चार रहा है। यानी हले मुसलमान नहीं सी ना होया, कलमा नहीं सी पढ़िया, कि अफसोस तेरे ते कि तू हले कलमा पढ़ के मुसलमान ही नहीं होया। ते हदीस दे अल्फाज ने शेर ने बकरियां दी रखवाली की थी, ये जाके कलमा पढ़ के वापस आया तो शेर ने बकरी कोई नहीं खाधी। शेर भी पहचानदा है आमिना दे लाल नू, लेकिन इंसान नहीं पहचानदा। अगर तेरे दिल दे अंदर होवे मैं पैगंबर दा उम्मती हां ते कदी दुध दे अंदर पानी दी मिलावट ना करे, अगर तेरे दिल दे अंदर होवे कि मैं पैगंबर दी सुन्नत तो दूर हो जावांगा ते कदी जनाब अपनी सुन्नत नू जाके पैगंबर दी नू गटरां दी जीनत ना बना के आवें, जाके कदी किसे दे हक ना मारे। हर दूजा बंदा जनाब ए नेट भरिया पिया तुहाडा किदे नाल, चाचे ने भतीजे नू, भतीजे ने चाचे नू, ताए नू कतल कर दिता है, किदी वजह दे नाल कि जी मेरी जमीन ते नजायज इन्हें कब्जा कर लिया। ए ते मुसलमान दा हाल है कि लेकिन पैगंबर नू हर चीज ने पहचाने। पहचानन का मतलब नहीं कि कलमा पढ़ लिया, नबी पाक नू पहचान लिया। नबी पाक ने जड़े काम दसे ने, नबी पाक ने जिन्ना कम्मा तू मना किया उथों रुक जाइए ते जो करन दा हुक्म दिता है वह कर लीए। एदा मतलब है कि नबी पाक नू इन्हें पहचान लिया।
یہ مقصد نہیں کہ کلمہ بھی پڑھے ہے تے چوریاں بھی کیتی جاندہ ہے, ڈاکے بھی ماری جاندہ ہے, ہر چیز نے نبی پاک نو پہچانے ہیں. آؤ ذرا میں تھوڑا جہا ہور اگے لے کے چلنا. نبی پاک مدینیوں باہر نکلے نے تے ایک باغ دے اندر نا ایک اونٹ بجا ہے. کی بجا ہے؟ کو تھوڑا جہا تسی بولیا کرو. اونٹ بجا ہے تے جناب اونٹ نا نبی پاک نو ویکھ کے نا رون لگ پیا. یعنی اونٹ بھی پہچان ہے. اونٹ روئی جا رہا ہے. میرے آقا قریب گئے نے. اللہ دی قسمیں میری سرکار نے اونٹ دے اتھروانو صاف کیتا ہے. میرے آقا نے اونٹ دے آنسواں تے ہنجوانو صاف کیتا ہے. آج تیری ماں تینو کڑپ دی مر جائے اور میرے پتر کم نہ کر, تو روا تے دینا ہے پر ہنجو صاف نہیں کردا. اللہ اکبر اللہ اکبر. بے شمار مثالاں موجود نے. کسے نے ماں نو کٹیا ہے, کسے نے باپ نو مارے آئے. اللہ میری توبہ اللہ میری سرکار نو پہچانن دا مقصد سمجھ بیگم کوٹ والیا. میرے آقا اس اونٹ دے قریب گئے نے. آقا نے اس اونٹ دے اتھرواں تے ہنجواں نو صاف کیتا ہے. آقا فرماندے نے اوے اونٹ کیوں رو رہا ہے, وجہ کی ہے؟ اونٹ ہن اللہ نے زبان دیتی ہے تے گل کرن لگا ہے. آندا اللہ دے نبی جی میرا جڑا مالک ہے کام بہتا لیندا ہے تے مینوں پٹھے تھوڑے پاندا ہے. شکایت کیتی نا اونٹ نے. یعنی اونٹ نو پتہ ہے کہ کسے مسئلے دا حل ہے تے او آمینہ دے لال کولے. قرآن نے ایویں تے نہیں کیا یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ واطیعوا الرسول واولی الامر منکم فإن تنازعتم فی شیء فردوہ الی اللہ والرسول. کہ اگر کسی مسئلے دے اندر پھنس جاؤ سمجھ نہ آئے تو پھر اللہ تے اللہ دے رسول والے رخ کر لو. تے آمینہ دے لال علیہ السلام نے انج جناب اس اونٹ نو پوچھیا محبوب سونیا میرا جڑا مالک ہے مینوں جناب چارہ تھوڑا پاندے میرے کولو کم زیادہ لیندا ہے. اللہ اکبر اللہ اکبر. میری سرکار نے دے مالک نو بلایا. آقا فرماندے نے دا جڑا مالک ہے او کیڑا ہے؟ اینو بلایا گیا ہے. آقا فرماندے نے اوے صحابی اللہ دے بندے اے جڑا تیرا اونٹ ہے مینوں شکایت کر رہا ہے کہ میرا جڑا مالک ہے میرے کولو کم زیادہ لیندا ہے تے مینوں چارہ تھوڑا پاندا ہے. اللہ اکبر اللہ اکبر. تسی بھی جناب رکھے نے جانور, اگر انہاں کولو جنہ کم لینا ہے انہاں جناب انہاں نو چارہ بھی ڈالنا ہے. اللہ اکبر اللہ اکبر. کتے اے نہ ہووے کل قیامت دا دن ہووے کہ تیرے مخالف جانور ہی کھڑا ہو جائے. اللہ دے نبی نے کم زیادہ لیا سی مینوں پٹھے تھوڑے پاندا رہا ہے. ظلم نہ کریا کر, تشدد نہ کریا کر. اے کئی انج دے بدبخت نے انج جناب کھچر چل رہا یا گھوڑا چل رہا ہے ایڈی وڈی ڈانگ رکھی انہوں ماردا جاندا ہے. میں ایک بدبخت نو گیا میرا تے دل کردا اینو میں کڈ لواں تینوں ایتھے جو دیاں پھر پتہ لگے. اوے بے ایمان کیوں انہاں جانوراں نال ظلم کرنا ہے, کیوں انہاں جانوراں دے نال ظلم کرنا تشدد کرنا ہے؟ میری سرکار نے تے انہاں جانوراں دے نال پیار کیتا ہے. او دی وجہ اے ہی ہے کہ میرے پیغمبر نو انہاں پھر پہچانیا ہے. آ میں تینوں آخری حدیث سناواں تے میرا سلام ہے. میرے آقا تشریف فرمانے تے کون والا آیا ہے. اللہ دے نبی جی ایک اونٹ جڑا ہے وہ شتر بے معار ہو گیا ہے, وہ پکڑیا نہیں جا رہا. میرے آقا فرماندے نے چلو دے کول لے کے چلو. انج نبی پاک جدو نکلے نے تے صحابی پلے کہہ رہا اللہ دے نبی اونٹ نا بڑا پوترے ہے تے اونٹ جدو پوتر جائے نا تے مشکل ہی پھڑیا جاندہ, کیونکہ ریگستان ہوئے چٹیل میدان ہوئے تے اونٹ دے جناب نک دے اندر نکیل بھی نہ ہوئے تے رسا بھی نہ ہوئے تے انہوں پھڑنا تے پھر مشکل ہے نا, کیونکہ ریگستان دا تے بادشاہ ہے.
نبی پاک نے صحابی کہہ رہے اللہ دے نبی وہ بہت زیادہ جناب پوتریا آیا اونٹ ہے. آقا فرماندے نے مینوں ایک واری او دے کول تے لے کے چلو. اوے لاہور والیا میرا پیغمبر اس اونٹ دے قریب پہنچیا. میرے پیغمبر نوں اونٹ نے ویکھیا اے تے اونٹ میرے پیغمبر کول چل کے آ گیا. تے ابو بکر صدیق کہنے لگے اللہ دے نبی اے اونٹ بھی تانوں پہچاندا ہے؟ فرمایا اونٹ دس میں گونا. تے اونٹ بھی زبان حال نال کہہ رہا ہے انتا رسول اللہ ہوا رسول اللہ. تسی اللہ دے رسول ہو. اللہ اکبر اللہ اکبر. میں قربان جاواں میرے پیغمبر دے نال عاشق رسول دے دعوے کرنے نے, میرے پیغمبر دے نال محبت دے اگر دعوے کرنے نے, پھر میرے ویر جویں جناب احد پہاڑ نے مثال قائم کی ہے. میرے پیغمبر نے رکا دیتا ہے اس بت یا احد, اوے احد رک جا. پیغمبر نے تینوں حکم دے دیتا ہے. اوے میرے ویر پیغمبر نے حکم دے دیتا ہے اے کام نہیں کرنا او دے تو رک جا. پیغمبر نے حکم دے دیتا ہے 5 وقت دی نماز پڑھنی او پڑھ لے. پیغمبر نے حکم دے دیتا ہے والدین دی فرما برداری کرنی ہے. پیغمبر نے حکم دے دیتا ہے کہ جناب چھوٹیاں تے شفقت تے بڑیاں تے رحم کرنا ہے. اگر تو نہیں کردا میں پھر کہاں گا تیرے نال احد پہاڑ چنگا ہے جن نے پیغمبر دی گل من لئی ہے لیکن تو نہیں منی. اے 12 ربیع الاول آن والی ہے. عاشق رسول دے کئی دعوے کرنگے, محبت رسول دے کئی دعوے کرنگے. رات نو جناب نعوذ باللہ توبہ عیاذ باللہ جناب کعبۃ اللہ نو بنانگے مصنوعی کعبۃ اللہ. پھر جناب مسجد نبی دا گنبد بھی بنانگے. پھر جناب سویرے روڑیاں تے رول دے پھرنگے معاذ اللہ. تے ایڈے عاشق رسول نے رات نو عاشق رسول دے دعوے نے تے سویرے فجر دی نماز بھی نہیں پڑھ دے. یہ عاشق رسول دا فائدہ کوئی نہیں. انج دی محبت دا مول رب دے دربار دے اندر مچھر دے پر دے برابر بھی نہیں پیڑا. اگر تو رات نو محبت کریں تو پھر اگے جا کے جناب کوئی گل ہی نہیں, رات نو جلسہ سنے سویرے فجر دی نماز ہی نہیں پڑھتا. ہر چیز نے اس چیز دا اقرار کیتا ہے کہ تسی اللہ دے رسول ہو, آخری پیغمبر ہو. سانو بھی چاہیے کہ اسی اللہ دے رسول نو منیے تے اللہ دے رسول دے جڑے احکامات نے انہاں نو منیے. کنتم خیر امت اخرجت للناس تأمرون بالمعروف وتنہون عن المنکر. کہ جدھر پیغمبر نے کام کرن دا حکم دیتا ہے وہ کر لئیے, جدھر پیغمبر نے منع کیتا ہے ادھر منع ہو جائیے. اے دا مطلب ہے پیغمبر دے نال محبت. اور اس بندے نے اصل دے اندر پیغمبر نو پہچانے ہیں اور جڑا عمل نہیں کردا انہیں پہچانے نہیں, کلمہ ہی پڑھے ہے. میں اللہ کو دعا کرنا ہاں کہ اللہ سانو صحیح معنی دے اندر پیغمبر آمینہ دے لال علیہ السلام دے قدمہ دے نشانات دے پیچھے پیچھے چلن دی اللہ توفیق عطا فرمائے. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.